بسم اللہ الرحمن الرحیم۔ اب میں بلا تخیر حمد و ناز کے لیے دعوت دینے جا رہا ہوں شاعر اسلام محبوب عوام حضرت مولانا منظور صاحب کو۔ تو سارے ساتھی بڑی توجہ کے ساتھ حمد و ناز سنیں۔ یہ آواز اللہ کی ایک عطا ہوتی ہے، اللہ کا احسان ہوتا ہے۔ تو اللہ نے محترم پہ بڑا احسان اور کرم فرمایا ہے۔ تو جب آپ حمد و نعت سنیں گے تو انشاءاللہ دل باغ باغ ہوگا اور روح بھی آپ کی خوش ہو جائے گی۔ جو میرا عقیدہ ہے اللہ دا ولی ہوئے او دی جتی دی خاک میری اکھی دا سرما ہے۔ گل غور نہ سننے آواز ڈوم بند کر چڑی اور ایک کو بھی گھٹ کر چڑی، ایک کو تھوڑی گدا اے میرے ہاتھ کی ہے ویکھ رہے ہو دوویں ہاتھ میرے اللہ دے قرآن تے نے اسی سونے نبی نو وڈے پر آج نہ نیجے سمجھے۔ ایس تو وڈی دلیل کیڑی دیواں اجے بھی نہ سمجھ آوے تینوں تے پھر تیری قسم نہ میں تہاڈا مربع نہ لوانا ہے، نہ مینوں کو تہاڈی کسے جائیداد دی ضرورت۔ مالک دے ہاں پیش ہوواں گا، آکھاں گا اللہ ترونڈی والیاں دے کول میں گیا، ایویں مولویاں نے الزام لائے نے اللہ دی قسم دوویں ہاتھ میرے اللہ دے قرآن تے اسی سونے نبی نو وڈے بھرا جنہاں نہیں سمجھ۔ اللہ دا ولی ہوئے او دی جتی دی خاک میری اکھی دا سرما ہے۔ جیڑا اللہ دے ولی نو نہیں مندا بندے شیطان تے جیڑا آکھے سونے نبی نو وڈے بھرا جنہاں سمجھو اس کوڑے بے ایمان نو گولی مار دو جیڑا آکھے میرے نبی نو وڈے بھرا جنہاں سمجھو۔ صلی اللہ جتھے میرے سونے نبی دا نام آئے بلند آواز نہ درود پڑھیا کرو۔ جیڑا سونے دا نام سن کے درود نہیں پڑھدا بندہ بخیل ہے کہ اللہ نے بخیل نو جنت نو دے، بخیل نو جنت دینی۔ توجہ کرنا ذرا، میری اور تہاڈی اس پنڈ دے اندر پہلی ملاقات 19 سالاں دے اندر۔ کنیاں سالاں 19 سالاں دے وچ پہلی ملاقات۔ میں ساری زندگی رب دے سامنے سجدہ ریز ہو جاواں تاویں میں اپنے مالک دا شکر نہیں ادا کر سکتا۔ کتھے ایک بندہ دنیا دار چوریاں وارداتاں کرن والا، کتھے رب دا قرآن سنان والا، ساری زندگی اللہ دی بارگاہ ڈگا رواں تاویں اپنے مالک دا شکر ادا نہیں کر سکتا۔ میرے نال دے کئی جیلاں دے اندر کئی قتل ہو گئے، کئی اجے بھی ذلیل خوار ہوندے پھر دے، لیکن میرے مالک نے مینوں چنے قربان جاواں مالکا تیری ذات تو، وگرنہ میرے تو کئی سونے پکیے تے بجری کڑتے پھر دے۔ اور ایک جگہ تے گیا ساتھیاں نے فرمائشاں 3-4 کیتیاں، انتظامیہ کہنے لگے جی انہاں دی نہ منو، اسی جی میں کہنے ہونج کرو۔ میں کہنے نہیں، اگر انہاں دی نہ مننی تو اسی خوش نصیب انتظامیہ والے ہو جے سنن والے نہ آون تے خطیب دی خطابت کس کا نہیں۔ زیادہ پروٹوکول سنن والے نو دینا چاہیے۔ اگر سنن والے ہی نہ آون تے مولوی پاویں جیڑا وڈا مرضی ہوئے، جیڑا مرضی وڈا علامہ ہوئے، تسی نہ ہو تے سننا کنے؟ سب تو وڈا تواڈے تے رب راضی ہے، وڈا احسان رب نے تواڈے تے کیتا ہے تے سنن واسطے آ جاندے ہو، اور اس تو وڈا احسان ساڈے تے رب نے کیتا ہے اسی ایک سنان والے ہونے ہاں، تسی اتنے سنن والے ہوندے ہو، اسی ایک اللہ نال پیار کرنے ہاں، تواڈے دلاں دے وچ اللہ ساڈے واسطے محبت پا دیندا ہے۔ جاگدے بیٹھے ہو، جاگدے بیٹھے ہو نا، سوچ لیا جاگدے بیٹھے ہو، ہاتھ کھڑا کرو ہاں جڑے ستے نے۔ تیرے نام تو شروع کیتی گل مولا، سیٹنگ نہیں ہوئی تواڈے کو بعد چیکن لگ پوندے نہیں، سیٹنگ کرو یار۔ میں تے عرض کیتی میں ہزاراں دے مجمع بولن والا بندہ یار، تو صلاح سدیا تے کم سے کم ساؤنڈ ہی منگا لیں گے یار، مینوں کہہ دیں سیٹنگ کر یار، اج دی بات نہیں کر کٹی جاندی آواز بند کرو، یعنی ایکو چلاؤ برابر۔ تیرے نام نہیں بولے ایک
ایک باری پھر کہہ دیو تیرے نام تو شروع کیتی گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسرے تے تیری سو ربا بنا پرا اڈاریاں ماریاں نے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا اساں کیتیاں کوششاں ساریاں نے جنہ تیرا دروازہ مولا چھڈ دتا انہاں جتیاں بازیاں ہاریاں نے اساں ٹرنا دین دے رستے اسا ٹرنا دین دے رستے تے جگا وکھرا اڈنا کوئی نہیں پانی لنگ دائے سر تو لنگ جاوے دلوں توحید نو کڈنا بولو بولو دلوں توحید نو کڈنا کوئی نہیں جندہ پھل شرک دی بو دے وے جندہ پھل شرک دی بو دے وے تے او بوٹا گڈنا کوئی نہیں تے بھاوے رس دیئے دنیا رس جاوے در رب دا چھڈنا بولو بولو در رب دا چھڈنا کوئی نہیں لکھ شکر ہے رب دیاں نظراں وچ اساں یار پسند ہو گئے لکھ شکر ہے رب دیاں نظراں وچ اساں یار پسند ہو گئے او دے محبوب دیاں حکماں دے دم دم پابند ہو گئے تک کے حالات اس دنیا دا تے منظور بو تنگ ہو گئے جڑے دن دی دین دی سمجھ آئی ہے اسی غیرت مند ہو گئے کہہ دیو پاویں جنہ مدینے تو دور ہوئیے جنہاں نو مدینے نال پیارت کھڑا کر کے کہہ دو سبحان اللہ آپ جنہاں نو سونے نبی نال پیارے کت کھڑا کرو جنہاں نو اللہ نال پیار دوجات کھڑا کرو جڑے قرآن حدیث نو مندن ذرا کھڑے ہو جاؤ جڑے قرآن حدیث نو مندن تے تھوڑا تھوڑا اگے آ جاؤ اگے آ جاؤ آ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ تہاڈی سستی بھی دور ہوے تسی میرے قریب میں تانوں ویکھاں تسی مینوں ویکھو میں تانوں ویکھن دا سواد آوے تانوں مینوں ویکھن دا سواد آوے آئیے سنیے ذرا کیوں نہیں میں الحمدللہ سپیکراں دی پا دی تہاڈی سیٹنگ نہیں ہو رہی میرا دل سی آج تانوں نہ چنگے میرا گلا تے نہیں بیٹھا ہویا خطیب بیٹھے ہو عالم دین بیٹھے ہو حافظ قرآن بیٹھے ہو قاری قرآن بیٹھے ہو میرا گلا تے نہیں بیٹھا ہے میں جدو ادھر کرنا گلا کھچنا شروع کر دینا آواز سیٹ نہیں جا رہی اس واسطے جنہ ٹائم آج لگ گیا اس تو بعد معذرت کراں گا پھر کدے موقع ملے انشاءاللہ حاضر ہوواں گا میں الحمدللہ اس اسی محفلاں دے اندر کراچی دے اندر ابو ظہبی دے اندر اور بحرین دے اندر قطر دے اندر دبئی دے اندر شارجہ دے اندر سعودیہ دے اندر طائف دے اندر مسولہ کبری تے شار الحج تے اسی طرح میرے مختلف القسیم تے الجزان تے میرے پروگرام ہوندے رہندے نے ربیع الاول تے انشاءاللہ پھر جانا ہے دعا کرو اللہ ساری حاضری قبول فرمائے پیار محبت دے نال دعوت دینا چاہنا پاویں جنہ مدینے تو دور ہوئیے دل مدینے تو دور نہیں ہو سکدا لفظ وضو نہ کرن میں نعت پڑھا توبہ ایڈا قصور نہیں ہو سکدا دل حسد تے کینے نال بھریا ہوئے وچ عبادت سرور نہیں ہو سکدا ہووے منکر صحابہ دا جاوے جنت توبہ ایڈا ہنیر نہیں بولو بولو ایڈا ہنیر نہیں ہو سکدا سیانے کہندے نے جیڑیوں میں خواب بھیڑی سیانے کہندے نے جیڑیوں میں خواب بھیڑی ہوندی اس دیئے تعبیر چنگی کئی پھل کھان وچ ہیں کوڑے پر ہوندی انہاں دیئے تاثیر چنگی بندیاں وچوں کئی بندے ہیں جدے بندیاں وچوں کئی بندے ہیں جدے وچوں بھیڑے تے اتوں تصویر چنگی چنگا اس نو
جس بندے دی ہووے اخیر چنگی زے زبان سڑ جائے اکھاں بے نور ہون تے گستاخ جو مدنی سرکار دائے جس دل وچ نبی دی حب نائی نہ لینا کی اس مردار دائے رب پیدا ہی نہیں کیتا اس جگ اندر تے برابر احمد سرکار دائے مدینہ ویکھیا سینے نو ٹھنڈ پیندی منظور رکھدا شوق دیدار دائے کہہ دیو اے حشر دے معاملے بہت مشکل اے حشر دے معاملے بہت مشکل تلسی نگد سودا نہ ادھارے ہوسی ساک سین کراب کا دور حسن کوئی کسے دانا غم خارے ہوسی ماں تھی کولو تھی ماں کولو تے بیٹا باپ تو پیا فرارے ہوسی اس دن بچے گا اوہی منظور میاں جیڑا نبی دا تابعدار ہوسی جیڑے سونے دے غلام بیٹا تے کھڑا کر کے کہہ دے سبحان اللہ پھر اسی تے اللہ دے فضل و کرم دے نال مرن والے ابو دیاں دعاواں دے نال اور زندہ ماں دیاں دعاواں دے نال اس بات دا اعلان کر دیا رہنے لوگو ایس علاقے دے رہن والے ہو تلونڈی دے رہن والے ہو بڑا ظہور ملنگ سن دے ہو بڑیاں کیسٹاں تے بڑے گلی گلی بازار بازار نگر نگر دے اندر رکشیاں تے بساں تے ویگناں تے ٹریکٹراں تے تسی جناب دکاناں تے ہوٹلاں تے بڑا ظہور ملنگ سن دے ہو اج تہاڈے سامنے میں جڑا چند تہاڈے سامنے شعر پیش کرانگا اللہ دی شان بیان کرانگا سنو ذرا توجہ دے نال تسی تے جناب تبلیاں تے واجیاں تے کرد سن دے ہو اللہ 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 میں کہہ سن زور ملنگا میں فقیر دی بھی سن لا ساری دنیا اللہ پاک بنائیے سانجی اور شریک نسانی کائیے کہہ دیو ساری دنیا اللہ پاک بنائیے سانجی اور شریک نسانی کائیے مرگی دے وچے انڈا نہ روشن دانس دا روزی پیا دیندے ایک نگران اس دا دائی کی تھی فیٹ تے رکھیا سچائے چون چون کردہ باہر آگیا بچائے بلی ویکھ کے ماوال بجدہ نسدائے آگے آیا دشمن مانوں دسدائے سجن دشمن دی کنے پہچان کرائیے چاندی اور شریک نسانی کائیے ساری دنیا اللہ پاک بنائیے چاندی اور شریک نسانی کائیے چل ذرا تو ویخ کھا یار اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی تو تے آنا نہ اوکھے پہنے لمیاں راہ عشق دی ہیں تیرا بیڑا ترجہ لوکاں نو گمراہ کیتا ہی سن ذرا چل ذرا تو ویکھ کھا یار اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی کاریگر پہ ہڈیاں گوشت جوڑ دائے بند کمرے وچ کیویں مٹیریل لوڑ دائے بند کمرے وچ کیویں مٹیریل لوڑ دائے تھوڑی جی استاد کی آواز زیادہ کر دے ہو تیری مہربانی ہے
بند کمرے وچ کیویں مٹیریل لوڑدا اے بند کمرے وچ کیویں مٹیریل لوڑدا اے گوشت دودھ ملائیاں بندیا رجنا اے جدوں بلاوے اللہ کنڈ کر بھجنا اے جدوں بلاوے مالک کنڈ کر بھجنا اے ہکو اللہ جس دی ساری خدائی اے سانجی اور شریک نسانی کائی اے ساری دنیا اللہ پاک بنائی اے سانجی اور شریک نسانی کائی اے چل ذرا تو ویکھ کام جانگاوانو گوبر خون والیاں نہ تھاوانو گوبر خون والیاں نہ تھاوانو پیپلنا دیا کیویں ویچ رکاوٹاں نے خالص دودھ نہ بالکل خون ملاوٹاں نے خالص دودھ نہ بالکل خون ملاوٹاں نے گوبر خون دیا کیویں ناڑاں نے کالے تھنا وچ نکلیاں بگیاں تاراں نے تسی بھی کہہ دیو کالے تھنا وچ نکلیاں بگیاں تاراں نے وکھری وکھری کنے ونڈ بنائی اے سانجی اور شریک نسانی کائی اے ہکو پھل نو چوسے پونڈ تے مکھیاں نے ونڈاں دعاں وچ کیویں رب نے رکھیاں نے نہیں سمجھ آئی اوہی مکھی شہد بنا رہی ہے اوہی مکھی ڈنگ مار رہی ہے نہ زہر شہد دے اندر رلدا ہے نہ شہد زہر دے اندر رلدا ہے ہکو پھل نو چوسے پونڈ تے مکھیاں نے ونڈاں دعاں وچ کیویں رب نے رکھیاں نے مکھیاں بناون شہد تے پونڈ چ زہراں نے شہد تے زہر دیاں وی کٹھیاں نہراں نے شہد تے زہر دیاں وی کٹھیاں نہراں نے وکھری وکھری کنے ونڈ بنائی اے سانجی اور شریک نسانی کائی اے کہہ دیو پیار محبت نال دعوت دینا چاہنا شان رب العالمین دے بارے کیوں نہ اعلان کر دیواں جد کوئی سر تے مشکل آوے جد کوئی سر تے مشکل آوے اوہ دے تو نہ ڈریا کر تینوں ایک عقیدہ دساں اللہ راضی کریا کر اور اگلی اتھے روک کے گل کراں اللہ نے فیصلے کر دیتا ہے میں یوتی رسول فقد عطا اللہ جنہ میرے نبی دی منی انہوں نے میں اللہ دی منی جنہ میرے نبی دا انکار کیتا انہوں نے میں اللہ دا انکار کیتا ایتھے وابی سنی والا روڑا ہی کوئی نہیں جیڑا سونے دی مننے گا انہوں جنت مل جائے گی جیڑا سونے دا انکار کرے گا جہنم نو جائے گا میری گل سمجھ آگی چھوڑیے فرقہ وریت اسے فرقہ وریت دی وجہ تو پتر پیو نہ ناراض ہو گیا رشتہ دار نہ ناراض ہو گئے پنڈ والے نہ ناراض ہو گئے مولویاں پھوٹے پا دیتے نے تواڈے اندر اگر پتر دیوبندی ہے پیو بریلوی ہے لڑائی پیندی ہے کہ نہیں اب بولو اگر رشتہ دار چاچا اہل حدیث ہے بھتیجا او جناب دوسرے مسلک نہ تعلق رکھدا ہے لڑائی پیندی ہے کہ نہیں لڑائی پائی کنے پائی بولے نہیں ہن نا نہیں لیندے کنے پائی سپیکراں تے پابندی کنے لوائی مولویاں تواڈے جوندیاں نال وی دا لایا تے اساں تواڈے مریاں نال وی دا لایا
میں سیدھی جی گل کرنا کوڑیاں کوڑیاں گلاں نوٹ کر لو اساں مولویاں تواڈے جوندیاں نال بھی دال آیا تے تواڈے مریاں نال بھی دال مریا تانوں 30 سیکنڈاں وچ چل کے قبر چ پا چھڑنے چل بھئی اللہ سبحانہ ایک جنازہ پڑھایا میرے نبی صلی اللہ علیہ وسلم پیچھے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کھلوتے سے عرض کر دینا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم موت منگنا گناہ نہ ہوئے تے کاش کجے آج جنازہ میرا ہوندہ انہیاں لمحیاں دعاواں میرے نبی نے رو رو کے جنازے دے اندر انہیاں لمحیاں جوندیاں نہ دا کیویں لایا ہے نہ اسا تانوں غسل دا طریقہ دسیا نہ تانوں بچے دے کان وچ اذان دینی دسی نہ تانوں میت نوں غسل دین دا اجر دسیا کدے دسیا تانوں مر جائے برا تے مولوی نوں لبدے پھرنے کی ہوئے جی بھائی فوت ہو گیا ساری زندگی اودی کمائی کھادی ہو جدوں انہاں نماز دا وقت آیا تے لبدا پھرنا مولوی نوں آؤ ساڈے قریب آؤ اللہ دی قسم ہے پتہ ساڈے نیڑے کیوں نہیں آن دیندے انہوں نے پتہ ہے ساڈے قریب آ گئے تسی تے تانوں جنازے دی دعاواں بھی آ جانی جنازہ تسی خود پڑھا لینا تسی مولوی دا انتظار نہیں کرنا تانوں مسنون خطبہ آ جانا ہے اور مسنون آیتاں آ جانی نے نکاح دیاں سب بچیاں دا نکاح بھی آپ پڑھا لینا مولوی دا کام بچے نو دم بھی تسی آپے کر لینا مولوی دا کام میت نو غسل بھی تسی آپے دینا مولوی دا کام میں گل کرنا چاہنا اسی سونے دی سنت رکھیے تاویں گستاخ 5 ویلے نماز پڑھیے تاویں گستاخ ساڈیاں بیبیاں پردہ کرن تاویں گستاخ اسی ڈش انٹینا نہ لوائیے تاویں گستاخ اسی کیبل نہ لوائیے تاویں گستاخ اسی شراب نہ پیویے تاویں گستاخ اسی زنا دے نیڑے نہ جائیے تاویں گستاخ اسی لوکاں دی تیاں نو تیاں سمجھیے تاویں گستاخ اسی میوزک سینٹر نہ بنائیے تاویں گستاخ اسی سینمے آباد نہ کریے تاویں گستاخ اسی فلماں نہ ویکھیے تاویں گستاخ ڈرامیاں فلماں چ کم نہ کریے مشہوریاں چ کم نہ کریے تاویں گستاخ ساڈیاں بیٹیاں بساں تے کنیکٹری نہ کرن بینکاں چ ملازمت نہ کرن تاویں گستاخ اسی ٹائم سر نبی دی سنت دے مطابق بچے دا نکاح کریے تاویں گستاخ بیٹی دا سنت دے مطابق نکاح کریے تاویں گستاخ تو سارا کچھ غلط کرے تے اشکر سود نہ کیویں مننا تو اشکر سود دعا کرو اللہ سانو مولویاں نو ہدایت نصیب کرے تہاڈا قصور نہیں ہے 90% مولویاں دا قصور ہے جنہاں نے با عمل ہو کے تانوں قرآن سنایا ہی کوئی نہیں اسی مولوی بے عمل ہو گیا جیڑی وجہ تو گھراں دے گھر بے نماز نے گھراں دے گھر بے پرد نے گھراں چوں کنجراں دی آوازاں کوئی کسے مسلک نہ تعلق رکھدا ہے مینوں ایک بندہ ہی کہہ دے گانے سننا کیا ثواب ہے کنجر سننا ثواب ہے فلماں ویکھنیاں ثواب ہے سارے نوں پتہ ہے گناہ ہے لیکن بے نمازاں دے ہتھاں دا کھا کھا کے نمازی بے نماز بن جاندا ہے تسی گوشت لیندے ہو بے نماز کولوں سبزی لیندے ہو بے نماز کولوں کریانہ لیندے ہو بے نماز کولوں کھان پین دی چیزاں بے نماز کولوں پکان والی بھی بے نماز گنن والی بھی بے نماز آج تحیہ کر کے جاؤ جلسے دا کوئی مول پہ جائے گھر وچ آرڈر جاری کر دیو اللہ والیاں اتنی دیر تک تیرے ہاتھ دی روٹی نہیں کھانی جتنی دیر تک تو نماز پڑھ کے آٹا نہ دے پھر میں ویکھنا تیرے گھر وچ کیویں بے برکتی ہوندی اساں مولوی نے گلاں دسنی ادھر آئے او بابیو او سنیو او بریلویو او دیوبندیو بس جی مولوی صاحب نے پھٹے پان دیتے نے مولوی لڑائی پا کے ٹر گیا شیطان والا کام مولوی کر کے ٹر گیا تانوں پتہ ہی نہیں لگا آئیے سنیے میری دلی دعا ہے اللہ سانو سارے سونے دا غلام بنا دے اے دل دے اندر آقا دی محبت ہوئے نا تے کسے واسطے نفرت نہیں رکھنی چاہیے آج مولوی دے کولو لنگدا تینج ویندا ہے کہ کھوری سڈا نہیں ویندا کون جاندا ہے تیری بہن ہے تے نہیں کہنا تڑدا ایویں جدوں ساڈے مولویاں دے دلاں دی نفرتاں ختم ہو گئی نا اے مقتدی آپے صحیح ہو جانی اساں بچپن تو ہی بچے دا ذہن واج کر چھڈیا اے دیوبندی نہیں اے وہابی نہیں اہل حدیث نہیں وہابی نہیں اے بریلوی نہیں مشرک نہیں مختلف مولویاں نے اے مسجداں نہیں رہیاں ہن دکانداریاں بن گئیاں دعا کرو اللہ اے اپنے گھر بنا دے بہت بگڑا ہے میرا دل بنا دے میرے دل کو کسی قابل بنا دے بہت بگڑا ہے میرا دل بنا دے میرے دل کو کسی قابل بنا دے اسے دنیا
بنا دے آمین کہہ دیو بہت بگڑا ہے میرا دل بنا دے میرے دل کو کسی قابل بنا دے عطا دے آنکھ ہم کو رونے والی عطا دے آنکھ ہم کو رونے والی خدایا ایسا میرا دل بنا دے بہت بگڑا ہے میرا دل بنا دے بہت بگڑا ہے میرا دل بنا دے بہت بگڑا ہے میرا دل بنا دے جدو دل چ نفرت نہ ہوئی ہر مسلک والے نو ملیا کرو محبت کیتی کرو خوشی غمی دے اندر انہاں دے گئے کرو جاؤ گے کہ نہیں آج میں تانوں ایک گل دساں کدے زندگی تے یاد رکھو گے فقیر دی گل میرے محبوب فرماندے نے جیڑا بندہ رشتہ داری توڑدا ہے برادری توڑدا ہے محبوب فرماندے نے میرا امتی نہیں محبوب فرماندے نے میرا امتی نہیں کی بنے گا انہاں بھراواں دا جڑے بھرا نہ لڑے ہوئے نے پتر پیو نہ لڑیا ہے چاچا بھتیجے نہ لڑیا ہے کی فائدہ انہاں دی نمازاں دا کی فائدہ انہاں دے صدقے خیرات دا کی فائدہ انہاں دے جلسے سنن دا کی فائدہ عطیہ کر کے جاؤ زیادتی پاویں تیرے نہ روئی ہوئے تیرا رشتہ دار ناراض ہوئے انہاں میرے بھائی زیادتی پاویں تو کیتی یار میں اللہ دی رضا واسطے آیا یار آپا صلح کر لئیے آپا کی کر لئیے اتھے میاں محمد بخش نے بڑی پیاری گل کی تھی پتہ کی لکھ دیں نیوی نو پھل چنگا لگدا تے اے گل کہن سیانے اچا رکھ سرو دے وانگو تے بن پھل رہن نمانے چھڑ رب دا بوا نہیں تے بن جاویں گا روگی جیڑی بکری ایڑوں وچھڑے تے او بگیاڑا نہیں سمجھ آئی آج تحیہ کر کے جاؤ کوئی بیلی تے بیلی نہ لڑیا جا کے منا لو آج جلسے دا مل پہ جائے کوئی اثر ہوئے تو آڈے تے پر اثر ہوئے کھمیں میں کلب کے تھک گیا ہاں 15 مولوی نے جنہ میرا بائی کاٹ کیتا ہے وجہ کی میرا قصور کیے میں یہ گلہ کرنا لالچی دائی نو میرے نبی واسطے اللہ نے پسند نہیں کیتا لالچی دائی نو میرے نبی واسطے اللہ نے اب بول دے نہیں سارے پسند نہیں کیتا تے لالچی مولوی نو میرے نبی دا دین سنان واسطے اللہ کی میں پسند کرے اللہ دی رضا لے کے آنا مولوی دا کام میں او دا انتظام کر دینا عرشہ والے رب دا اے میرا بہت بڑا قصور ہے کیڑا جیڑا یار نو ستاوے او رقیب کا دوئے کاش پروگرام کران والے آج کدے تو سونڈ منگایا ہوندا فقیر نے جڑیاں گلاں کرنیاں سی تیرے اس علاقے دے اندر تن پہ جاندی اے فقیر آئے اللہ دی رضا واسطے کوئی پیسے دا مطالبہ کیتا ہے اب بول یار کوئی پیسے مکائے نہیں اللہ دی رضا واسطے آیا اور میری موجودگی دے اندر میری جماعت دے بڑے خطیب بزرگ عالم دین شاہ صاحب تشریف لے آئے نے ساڈے استاد محترم بڈھا چک دے رہن والے دعا کرو اللہ انہاں نو صحت عطا فرمائے آمین کہہ دیو جیڑا یار نو ستاوے او رقیب کا دوئے جیڑا مرض نہ دسے او طبیب کا دوئے دلاں وچ جو نہ وسے او حبیب کا دوئے جیڑا پاوے کرنڈی او غریب کا دوئے جیڑا شرک سناوے او نقیب کا دوئے موقع ٹائم جو نہ ویکھے او خطیب کا دوئے رزق اللہ سب نو دیندا اے یقین
یقین ساڈا اے جیڑا پیسے مکاوے او خطیب کہدا اے جیڑا یار نو میں بنجر زمین تے ہے ساکلری تے بوٹے رحمتان دے لائے نی میر بانا ٹانگے جوگا پیسہ نہیں سی کول میرے تو جہاز جھٹائے نی میر بانا تے کروں تلونڈی ویچے آ نہیں سکدا سا تے حج عمر کرائے نی میر بانا چھڑا کے سارے دنیا دے گندے کم سدرا وکھائے نی میر بانا کہہ دیو تے سارے پڑھو درود رسول اتے تے رب وچ قرآن فرما دیتا انہوں پتہ سی کئیاں نے نہیں پڑھنا تائیوں وچ نماز دے بولو وچ نماز ہن پڑھ اتیا کیا کرو مسلک حق اہل سنت اہل حدیث اگر زندگی دے اندر نعرہ کلا نہیں مار اسی اہل سنت بھی ہاں اہل حدیث بھی ہاں وجہ جو سونے نے کر کے بکھایا سنت ہے جو زبان کو فرمایا حدیث ہے کوئی ہے ایسا بندہ جڑا انکار کرے کوئی ہے ایسا بندہ اسی اہل سنت بھی ہاں اہل حدیث نے حدیث نو منن والے ہیں سنت نو منن والے وکھرے وکھرے پھٹ کے نہ مرو کٹھے مرو کیوں جی آئیے سنیے میری دعوت ایک محبت والی دعوت کوئی مننے یا نہ مننے رکھو سارے پڑھو درود رسول اتے تے رب وچ قرآن فرما دیتا انہوں پتہ سی کئیاں نے نہیں پڑھنا تائیوں وچ نماز دے پا دیتا تے آپ پڑھے فرشتے بھی پڑھن سارے تے سانوں پڑھن دا حکم سنا دیتا تلمنڈی والے ہو سارے خوش ہو جاؤ سانوں سونا نبی مصطفیٰ دیتا مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ ایتھے تڑپ اٹھے پتہ کی فرمان دے سن دعا کرو جتھے اللہ دے ولی لیٹے نے اللہ دی قبر نور تے منور فرمائے آمین کہہ دیو آمین کہہ دیو فرمایا کر دے سن جنیاں آمینہ نے منیا پیچھے کر تھوڑے مومنہ نے کہہ دیو بس کر دیں سنا دیں اکے تے نہیں اکے تے نہیں انشاءاللہ اللہ تو انہوں سٹارٹ ہویا اللہ تے موٹر وے تے چڑی گڈی تو یقین جان میں دی پریشانی نہ ہوئے تھے میں 2 گھنٹے بھی تانوں سنا سکنا لیکن میں پچھلے جمعے اکھ دا آپریشن کرایا ڈاکٹر نے منع کیتا ہے تسی 1 مہینہ نہیں بولنا میں کہا جے رات ہی میری موت واقع ہو جائے مولوی صاحب میں رب دی شان بیان کر دیا اگر فوت ہو جاواں سونے دی شان بیان کردہ فوت ہو جاواں مینوں اور کی چاہیے کسے کو ہے سرٹیفکیٹ کہ میں زندہ رہنا مہینہ کسے کو ہے کوئی کسے کو نہیں میں پریشن کرا کے تو آڈے کو آیا اینک مولوی صاحب نے لیا دیتی تے جا کے جناب بیلا پروگرام ہی کیتا کیلی جگہ سی ہاں موکل دے اندر اپریشن ہوئے دے نال ادھر اپریشن کرا کے آیا ادھر موکل پروگرام کیتا ہے اللہ نے اتنی مہربانی کیتی ہے نہ درد ہوئی نہ پانی نکلے ویکھلا کہنے مہینہ تسی جناب ڈاکٹر کہنے مہینہ نہ بولے آجے آرام کرے آجے سجدہ بھی نہ کرے آجے ہتھاں دے اشارے نال نماز پڑھے آجے میں کہا ڈاکٹر صاحب تیری ڈاکٹری تیرے کول میں قربان جاواں مالک تو میرا ایکسیڈنٹ ہویا
کٹی گئی 4-5 تروپے لگ گئے ٹکڑا زبان دا لیدا مولویاں نے خوشیاں منائیاں کہ چنگا زبان کٹی گئی ساڑے خلاف بولدا سی پیسے مقامن دے خلاف بولدا سی کہ چنگا زبان کٹی گئی میں نو پتہ لگا میں رب دے کھڑے پہ گیا تیسرے دن میں کہا مالکا زبان بھی تو ہی دیتی ہے اللہ شفا بھی تو ہی دینی ہے اگر تو چاہنا ہے تیرا قرآن بیان کرا تیری توحید بیان کرا اللہ شفا دے دے منو اللہ دی قسم ہے تلونڈی دے رہن والے اللہ دی قسم اٹھا کے آنا 4 دن دے اندر اللہ نے بولن دی توفیق دے دیتی شفاواں دین والا کون ہے ادھر مولانا محمد حسین شیخو پوری بولے جنیا آمینہ نے منیا مومنہ نے تے کائنات نو سخدا سا آیا سورج چمکیا اپنی روشنی سی پر انیا نظر نہ رایا تے کئی پج دے پھرن دولت پیچھے تے کئیاں کرسیاں بین دا چاہ آیا حسین ریس نہیں تیرے مقدران دی تیری وانڈے احمد مصطفیٰ آیا ادھر مولانا علی محمد شمسام صاحب تڑپ اٹھے فرمایا کر دعا کرو جتھے اللہ دے ولی لیٹے نے اللہ دی قبر نور تے منور فرمائے آمین کہہ دے ہو مولانا علی محمد شمسام صاحب نے کمال کر دیتا ہے اجے زمین نہیں حجر نہیں شجر نہیں کوئی شے بھی نہیں مولانا علی محمد شمسام نے عالم ارواح تو گل چکی ہے کہ پتہ کی فرماندے سن کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن تے جدوں میرے محمد دیلوئی ہوئی سی رب نے لکھ دیتے ختم رسالتاں دا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی تے آیا سارے جہان تے او چن بن کے دیدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو بھاگ لگ گئے جیڑی مدتا تو پہلے موئی ہوئی سی کہہ دیو پھر پیار محبت نال دعوت دینا چاہنا ادھروں لاہور دے رہن والے رب العالمین دی شان دے اندر بابا جی لہری تڑپ اٹھے بابا جی لہری لاہور دے رہن والے تے پتہ کی فرماندے سن پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے نہ تھکن دینا ہے نہ تھکنا ہے نہ سون دینا ہے نہ ہی سونا ہے تسی اگر محبت دے نال میرا ساتھ دیتا وہ ٹائم لگ سکتا ہے کہہ دو سبحان اللہ ہاتھ کھڑا کر کے کہہ دیو ایک باری پھر کہہ دیو بابا جی لہری تڑپ اٹھے پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے تھوڑا جا سپیکر اتلا چلا دے 3 منٹ 4 واسطے پھر بند کر دے ویں کوئی گل نہیں پرچہ چلن واسطے فقیر تیار ہے اگے بڑے پرچے ہوئے نے اے بھی ہو گیا اللہ دی شان سنا دیا ہویا کہ کوئی گل 3 منٹ 2 منٹ واسطے صرف یار 2 منٹ ادھے گھنٹے تو پہلے پولیس نہیں پیار محبت نال دعوت دینا چاہنا اے جڑا نا بابا جا اینو ایک بار ادھر لے جاؤ ایدی جگہ تے منو پکڑ کے پولیس لے جاوے میں جانواں او یارو گل سنو اللہ دی قسمیں او توجہ کرو منو نہ پولیساں دا ڈر ہے نہ کسے شے دا ڈر ہے سن لو پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے تے دودھ دے وچوں دਹੀਂ تے دਹੀਂ وچوں تھندا اے مر جانے مالک زندہ اے مر جانے
मालक जिंदा है टिड्डां दे विच पांडे रखे होए ने मुर्गी दे विच आंडे रखे होए ने किन्नियां छाला मुर्गी मार दी है आंडा टुटदा नहीं जे टुटदा पट्ठियां दे विच अच्छा सुनो तवज्जो दे नाल टिड्डां दे विच पांडे रखे होए ने मुर्गी दे विच आंडे रखे होए ने ते किधरों बनया बंदा ते किधरों परिंदा है मर जाने मालक जिंदा है एक दिन आखर दुनिया छड़ के जाना है तेरा मेरा बंदिया कबर टिकाना है ते दस तैनू मैनू रिज़्क कौन देंदा है मर जाने मालक जिन्हां दा मालक जिंदा उची बोलो मालक जिंदा है बाबा जी लहरी लाहौर जल्लो मोड़ पार्क दे चो गुजरन लगे मोर ने खम खिलारे ते बाबा जी लहरी तड़प उठे ते लहर विच आके कहंदे ने मोर मैनू छेड़दा है जान जान के नचदा है किवें वेखो खंभ ताण के ते मोर दे खंबे खंबे मोर लगी है मैनू विचों गल कुछ होर लगी है ते कहना कि चू के छोले छाण छाण के मोर मैनू छेड़दा है जान जान के ते मोर दी सियाई दी दवात केड़ी है मोर नू बनाण वाली जात केड़ी है दूरू दूरू लोकी वेखण आण के मोर मैनू छेड़दा है जान जान के आइए सुनिए जरा मोहब्बत दे नाल दावत देना चाहना प्यार मोहब्बत दे नाल दावत देना चाहना मेरे दोस्तों सोने नबी दी अजमत दे बारे जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम महफिल विच आका दी गलबात जरूरी है कौन कहंदा नबी नू वड्डे भरा जी ना समझो उस कोड़े बेईमान नू गोली मार दो जेड़ा आखे मेरे नबी नू वड्डे भरा जी ना समझे सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं लड़ाण वास्ते नहीं आया मैं ते मुहब्बत पाण वास्ते आया लोकां दे दिलां ते राज करन वास्ते प्यार मोहब्बत नाल दावा देना चाहना महफिल विच आका दी गलबात जरूरी है जिवें हमद जरूरी है उवें नात जरूरी है महफिल विच आका दी गलबात जरूरी है कोई मन्ने या ना मन्ने अपना ते अकीदा है कह दो कोई मन्ने या ना मन्ने अपना ते अकीदा है जन्नत नू जावन लई ओदी तात जरूरी है प्यार मोहब्बत नाल दावत देना चाहना जनाब मुहम्मद असल ते आका अलैहिस्सलातु वस्सलाम दी शान ते वलादत मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम ते ये प्रोग्राम रखा एवें आका अलैहिस्सलातु वस्सलाम दा दादा मैं एक रवायत दे अंदर पढ़ रहा सी एक दिन अपनी नूह नू हजरत आमिना नू बुला के कहन लगा बेटी एक गल दी मैनू समझ नहीं आती मैं बड़े बड़े मुल्कां दे अंदर गया बड़ी बड़ी रियासतां दे अंदर गया मैं जो घर दाखिल होना ना एक ना स्मैल ऐसी है जिहड़ी मैं कदे इहो जी स्मैल कदे इहो जी इतर दी खुशबू कदे सूंघी नहीं हजरत आमिना रजी अल्लाह ताला अन्हा रो पईयां फरमान लगी अबू जी मैं बाजार कदे गई नहीं रिश्तेदार मेरे को कदे आया नहीं लेकिन एक गल मेरे ज़हन दे विच आ रही जेड़े दिन दा मेहमान मेरे पेट च आया ना इहदी खुशबू दी वजह तो मैं खुद दीवानी हो गया वलादत मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम अजीब अजीब करामात सोने दी आमद गल मुसर जे करिए मेरे दोस्तों मेरे भाइयों जेड़े घर दे अंदर मेरे नबी आए
او گھر بھی برکتاں والا جتھے میرے نبی نے پیر لائے او جگہ بھی برکتاں والی جڑی جگہ تے میرے نبی نے قیام کیتا او جگہ بھی برکتاں والی آئیے سنیے ذرا دائی حلیمہ لے کر کے سونے نبی نو گئیاں گل مکثر جی کریے تے دور دراز سے چرچے پہ گئے جڑا بچہ دائی حلیمہ نے لے آندے ایو جا بچہ پوری کائنات دے اندر کوئی نہیں ساریاں دائیاں نے اپنے اپنے بچے چکے نے سونے سونے کپڑے پوائے سرخی پوڈر لایا لیا کے جناب دائی حلیمہ دے دروازے تے آئیاں حلیمہ ویکھ فلانے سردار دا بیٹا کنا سونا ہے ویکھ فلانے سردار دا بیٹا کنا سونا ہے دائی حلیمہ کہندی ذرا ٹھہر جاؤ میں اپنے لال نو لے کے ہونی ہاں کی لے کے ہونی ہاں ذرا تاثرات دی دنیا جو حلیمہ دے کیسے تاثرات ہونے میں اپنے لال نو لے کے ہونی تے اہل دل تڑپ اٹھیا دائی حلیمہ کیویں لے آندا ہونا ہاں دائی حلیمہ نے نا سونے نبی دے چہرے انور تے نال کپڑا پایا ہونا ہے ہاتھ ریشم نالوں نرم سونے نبی دے نظر آ رہے ہو ایک ایک گل دا وزن کیتی جائے جدو دائیاں نے ویکھیا نا ایک تڑپ اٹھی تے ویندی رہ گئی تے آندی پتہ کی باویں چایا سونے مکھ تو حجاب نہیں پر حسن دا موڑ بھی جواب نہیں نبی دے غلاماں وچ نام تو لکھائی جا پڑھ پڑھ سونے تے درود پچائی جا درود پچائی جا ایو جیا کوئی جگہ تے نواب نہیں پر حسن دا مڑ بھی جواب نہیں ایک ٹولا گیا دوسرا آیا جدو دائی نے انہاں بچیاں وال ویکھیا تے دائی حلیمہ تڑپ اٹھیاں تے پتہ کی کہندیاں نے میں واری واری جاواں تو کنا سونا ہے اے ہر خطیب دی زبان دے ہر جناب خطیب پڑھ دینے اپنے اپنے مضمون دے اندر اے شعر لازمی پڑھ دینے میں واری واری جاواں تو کنا سونا ہے عرشاں والے ربا جے میرے نالا مل کے پڑھن تلونڈی دے رہن والے انہیں گناہ معاف کر دیویں میں واری واری جاواں تو کنا سونا ہے یا اللہ جے تھوڑا جا اچھی اور بولن انہاں ساریاں نو مکے مدینے لے جاویں میرے سمیت میں واری واری جاواں یا اللہ جڑے ہولی بول دے پہ نہ دی سم بند ہو جائے میں واری واری جاواں یا اللہ انہاں ساریاں نو جنت دا داخلہ دے دیویں جے ہور اچھی بولن میں واری واری جاواں تو کنا سونا ہے میں واری واری کنا سونا ہے تیرے جیا دنیا تے نہیں ہو رہے آنا ہے واری واری جاواں تو کنا سونا ہے گل نصیباں دی کمال ہو گئی کہہ دیو گل نصیباں دی کمال ہو گئی اے دے آیا میں تے مالو مال ہو گئی اے دا مکھ دایاں تو میں کیوں لکانا ہے واری واری جاواں تو کنا سونا ہے سونے دی گل بات نہ مکے کر دے رہیے رات نہ مکے پردہ رواں میں نعت نبی دی نعت نہ مکے رات نہ مکے چوکے کے میں سونا سینے نال لایا ہے رب دی سو میں سکون عجیب پایا ہے ساری زندگی میں نو نہیں بھولانا ہے واری واری جاواں تو کنا سونا ہے
پھر آخر دوتے سنو میں جڑی گل دا اعلان کرنا چاہنا جنہوں نے اہل بیت نال پیار نے مسلمان نے یہ ذہن تے رکھا جی اللہ اعلان کر رہا ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم جنہاں میرے نبی نال محبت کی تھی میں اللہ انہوں نے اتنی محبت کراں گا انہوں نے ساری زندگی دے گناہ میں دیتے معافی نے قلم پھیر دیں اللہ اعلان کر رہا ہے میرے نبی نال پیار کرو اور میرے نبی فرما رہے ہیں میرے اہل بیت نال پیار کرو اللہ اعلان کر رہا ہے میرے نبی نال پیار کرو میرے نبی فرما رہے ہیں میرے اہل بیت نال پیار کرو جڑا اہل بیت نال پیار نہیں کردا وہ مسلمان بولو مسلمان پیار محبت نال دعوت دینا چاہنا حسنین دے نانا دی حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے مل کے میرے نال پڑھو حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے کیوں ڈرنا ہے کیوں سنگنا ہے حسنین دے نانے دی گل ہو رہی ہے تیری جان جاندی ہے تے جائے لیکن تیری زبان تے جملہ جاری رہے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے جڑے جڑے سونے دے غلام بیٹھو مل کے پڑھو حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے صبح دی نماز پڑھ کے نکلے دروازے تے جاویں تے آکھیں حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے زور دی نماز پڑھیں عصر دی پڑھیں مغرب دی پڑھیں عشاء دی پڑھیں بازار دے جاویں گلی دے اندر جاویں تیری زبان تے جملہ وے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سو رب دی دو جگ تھے انہاں عزتاں پائیاں نے سو رب دی دو جگ تھے انہاں عزتاں پائیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے صدیق بھی جنتی ہے فاروق بھی جنتی ہے عثمان بھی جنتی ہے حیدر بھی جنتی ہے خوش خبریاں آقا نے یارو خود فرمایا نے حسنین دے نانے نال بولو بولو حسنین دے نانے نال پتہ لگ جائے تلونڈی والیاں سونے دے غلام بیٹھے نے اہل بیت دے غلام بیٹھے نے حسنین دے نانے نال آئیے پھر آخر دے اعلان کرنا چاہنا دل دیاں تختیاں کھول کے بیٹھو لکھ کے لے جو فقیر دی گل کون سیدنا علی ہے شیر خدا علی ہے فاتح خیبر علی ہے سونے دا دماد علی ہے حسن حسین دا ابو علی ہے کون علی ہے نوٹ کرنا کی نام ہے میرے پتر دا محمد اصغر علی صاحب بڑی محبت نال سن رہے ہو اللہ 5 وقت دا نمازی بنا دے وے آمین کہہ دے ہو میرا علی میرا علی میرا علی میرا علی تیرا علی رب دا ولی ہے جنہاں نو سیدنا علی نال پیارت کھڑا کر کے کہہ دو سبحان اللہ میرا علی میرا علی میرا علی میرا علی تیرا علی رب دا ولی ہے میرا علی تیرا علی رب دا ولی ہے کیا جانتا ہے شان تو بنت رسول کی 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 بیٹی ہے نبی کی وہ زوجائے علی ہے میرا علی میرا علی میرا علی ہے میرا علی میرا علی تیرا علی ہے تیرا علی میرا علی
سب دا علی میرا علی تیرا علی رب دا ولی کہہ دو سبحان اللہ کہہ دیو دلہن بنی ہے فاطمہ دولہ بنا علی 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 بن ٹھن کے یہ بارات مدینے میں چلی ہے میرا علی میرا علی میرا علی کہہ دیو کہہ دیو آئیے پھر آخر دے کی شعر اس بعد اجازت اللہ رب العالمین ساڑھی حاضری قبول فرمائے آمین کہہ دیں حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ سب کہہ دو رحمت اللہ علیہ بڑی پیاری گال کی تھی انہوں نے کہ شرابیاں کبابیاں دا ساتھ نہیں دینا کی دا ساتھ نہیں دینا زانیاں دا بے نمازاں دا ساتھ نہیں دینا حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ نے بڑی پیاری گال کی تھی تے پتہ کی فرمان نال کو سنگی سنگ نہ کریے اتے کل نو لاج نہ لائے کاماں دے بچے کدے ہنس نہیں بن دے بھامیں موتیاں چوگ چگائیے تے تم نہ کدے تربوز نہیں بندا بھامیں توڑ مکے لے جائیے کوڑے کھو مٹھے ہندے نہیں باہو بھامیں سو مانے گوڑے پائے اے ہوتے بڑا اعتراض لگا ایک دن میں قرآن پڑھتا پیا ذہن تے خیال آیا 28 پارہ سورہ حشر دی آخری آیتاں پڑھی جدو رب دا قرآن پڑھیا پھر میرا مغالطہ دور ہو گیا بڑے نے اعتراضات کیتے کہ ہو کیوں کیتے میں کہا سون اللہ دا قرآن نہیں پڑھیا هو اللہ الذی لا الہ الا ہو نہیں سمجھ آئی میں کہا شاید اللہ دے ولی نے ہو اے پکڑی ہو هو اللہ الذی لا الہ الا ہو الملک القدوس کیوں جی یقین جانو اللہ دا قرآن اللہ دے ولی جڑے ہوں دینا صحیح ولی وہ بندے قرآن پڑھ کے نے نبی دا فرمان پڑھ ولایت مل دی ہے میرے نبی دے قدمہ بھی حضرت بلال نو ایمیں نہیں تپدیاں ریتا تے لٹایا گیا پچھڑی قدر دین تے حضرت بلال کو پچھو محبوب فرماندے نے بلال صحابہ کرام نو دس یہ پوچھ دے نے زمین تے تسی چل دے ہو تے جنت تے قدمہ دی حد تیری ہوں دیئے محبوب دے کول صحابہ عرض کر دے سونے دی وجہ کی ہے محبوب فرماندے نے بلال میرے کول آ جا بلال آیا آکھیا بلال اپنی کانٹ ذرا کپڑا اٹھانا اللہ دی قسمیں صحابی لکھ دے بلال دی کانٹ تے گوشت کوئی نہیں سی صرف ہڈیاں ہی سی گوشت کوئی نہیں سی صرف ہڈیاں ہی سی تے اتھے امیہ نو جڑا جواب دیتا ہے آکھیا سن امیہ تو وجہ میرا محبوب نہیں ڈٹھا تڑپ جاؤ آخری شیر ایک باری پھر کہہ دو سبحان اللہ تے جنوں ویکھ کے چن شرماوے جے او جاوے سیر کرنو تے سارا فلک سجایا جاوے جے او لاوے ہاتھ فلانو تے ہاتھ فلان دی شان ودھاوے
زندگی رہی تے پھر کدے ملاقات ہوئے گی اور جدو مینوں بلانا میں تواڈے نال وصیت تانوں کردا پیا کہ ساؤنڈ لازمی سدو گے کہ نہیں میرے لو پریشان نہیں ہونا لیکن ساؤنڈ لازمی سدیا جے تے کوئی تعصب والا ساؤنڈ بھی نہ سدیا جے کئی تعصب دے مارے ہوندے نے او جناب نہ توحید بیان کرن دے نہ رسالت بیان کرن دے مولوی صاحب تہاڈا جلسہ ستیہ ناس اسیں کرنا ہے مولوی جد بولنا ہی نہیں کیوں نہیں پاجی اسی طرح کی نام میرے برادر محمد شہزاد صاحب تے دعا کرو اللہ میرے بھائی شہزاد نو سنت رکھن دی توفیق عطا اے آمین کہہ دے ہوئے اے سنت دے بڑے فائدے جے ڈاکٹر انگریز مسلمان ہویا کہنے لگا میں 40 سال دے تجربے جلد ڈاکٹر ہاں جدے چہرے تے نبی دی پوری سنت ہوندی اونوں کدے منہ دا کینسر نہیں ہوندا اور جدے چہرے تے سنت ہوندی او دی قدر اللہ بنا دیندا ہے اور یارو او دا نام ہی بدل جاندا ہے پہلے سدنے بھائی محمد سلیم تے بعد جب سنت رکھ لگا دور وے مولوی صاحب ذرا گل سنیا ایویں ہی ہے نا دا بھی اللہ نا تیرے دی عزت بنا دیندا ہے قبر وچ بھی تیری عزت ہوئے گی روزے محشر بھی تیری عزت ہوئے گی مدنی کریم خود تیرے تینوں ہتھوں اپنے ہتھوں اودے کوثر تو پانی پیوائے گا چھوڑیے فرقہ وریت چھوڑیے ایک دوسرے نال اختلاف کرنا جیڑا مولوی آ کے لڑاوے نا تانوں او بریلویو دیوبندیو اہل حدیثو جیڑا مولوی آ کے تانوں لڑاوے اونوں ہاتھ جوڑو مولوی صاحب تیری مہربانی ایتھوں وگ جا اسی محبت والے لوگ ہاں تو آ کے وچ نفرت پاؤن لگے تے اگر مولوی نہ کھڑوے پھر مولوی چھترول کرنی کی کرنی ہے جیڑا آ کے لڑاوے ہوندی کی کرنی ہے جدو 5-7 مولوی فتنہ بادشاہ کٹ چھڑے نا اللہ دی قسم فتنہ بعد مولوی تواڈے علاقے دا رخ نہیں دعا کرو اللہ سانو محبت کرنے توفیق اے دل چاکا دی محبت ہوئے نفرت آ سکتی سارے انو اللہ اے محبت اللہ قبول فرما کے اللہ منو بھی صحت دے وے میرا جو اپریشن ہویا ہے اللہ منو بھی صحت دے وے اللہ تو انو بھی صحت دے وے اللہ سارے ان تندرستی عطا فرمائے اور ایک میرے واسطے اور دعا کرو میری مسجد دے اندر کافی ضروریات نے دعا کرو اللہ غیبانہ امداد فرمائے السلام علیکم ورحمۃ اللہ